نہایت ادب و احترام دلائق بزرگوں، دوستوں، عزیزوں، اللہ دے بابرکت گھر دے اندر اور بڑے ہی بابرکت دن دے اندر، بڑی ہی بابرکت کڑیاں دے اندر اللہ دی توفیق نال اسی سارے جمع اللہ سا سب دا یہ مل بیٹھنا اپنے دربار دے اندر قبول فرما لے گا۔ محترم بھائی راشد صاحب ساجد صاحب دی والدہ مرحومہ، اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے، مغفرت فرمائے، قبر دی منازل نو آسان فرمائے۔ جتنے احباب بھی تسی حاضر ہو، تواڈے جو عزیز و قارب ماں باپ دنیا تو چلے گئے، اللہ سب دی بخشش و مغفرت فرمائے۔ اللہ دے یہ گھر ہے اور دن ہے جمعہ دا۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنوں وچوں افضل دن جمعہ دا ہے، لہذا جمعے والے دن میرے اوتے زیادہ درود پڑھیا کرو۔ یعنی جمعے والے دن نو درود والا دن بنا دیا کرو، سارا دن درود پڑھو۔ حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دے جو احسانات نے، اسی جمن تو لے کے مرن تک شکر ادا کر دے رہیے تے آپ دے احسانہ دا شکریہ ادا نہیں کر سکتے۔ تے او دا بہترین طریقہ سرکار نے خود دسیا ہے کہ جے تسی میرے نیڑے ہونا چاہتے ہو تے میرے نیڑے بندہ اوہی ہوئے گا جڑا سب تو ود کے میرے تے درود پڑھے گا۔ آقا نے فرمایا کہ میں تانوں سب تو وڈا کنجوس تے بخیل تے سجوڑا نہ دساں؟ قالوا بلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ کہنے لگے کہ سونیا دسو کہ سب تو وڈا کنجوس کون ہے؟ فرمایا جدے سامنے میرا ذکر کیتا جائے، میرا نام لیا جائے کہ میرے تے درود نہ پڑے، وہ سب تو وڈا کنجوس ہے۔ اس واسطے جدو بھی سرکار دا اسم گرامی آئے تو کیا کہنا ہے؟ ذرا زور نال کہہ دو، تسی تو شرمان دے ہو۔ اللہ دا گھر ہے بابرکت، ویکھو نا ہر گھر دے باہر ایک تختی لگی ہوندی ہے، رانا ہوس، میاں ہوس، میوں ہوس، تے رب دے گھر بھی باہر ایک تختی لگی ہوندی ہے جتھے لکھیا ہوندا ہے اللہم افتح لی ابواب رحمتک۔ مولا میں اپنا گھر چھڑ کے تیرے گھر آیا، میرے لیے اپنی رحمت دا ایک بوا نہیں، جننے بھی بوئے نے سارے کھول سے۔ کڈی برکت والا گھر ہے۔ تے بعد مسجداں چ جدوں مسجدوں باہر نو نکلو تاں بھی ایک تختی لگی ہوندی، اللہم انی اسالک من فضلک و رحمتک۔ مولا میں اپنے گھر چلنا تے مینوں خالی نہ بھیجی، اپنا فضل دے کے اپنی رحمت دے کے۔ تو کتنی بابرکت جگہ تے بیٹھے ہو۔ پھر جمعے دیاں ایک کڑیاں نے جنہ چ رب دعا نو قبول کردا ہے۔ اس واسطے کنجوسی نہیں کرنی، جتھے بھی سرکار دا اسم گرامی آئے تو کیا کہنا ہے؟ ذرا زور نال کہہ دو صلی اللہ علیہ وسلم۔ اللہ نے سارے رشتے بڑے پیارے بنائے، بہن بھراواں دا رشتہ، چاچیاں دے رشتے، لیکن دو رشتیاں تو سب تو پیارا رشتہ ماں باپ دا رشتہ ہوتا ہے۔ ہوندے دو جی نے، لیکن رب نے سب تو پہلے ماں پیو دا رشتہ نہیں بنایا، رب نے سب تو پہلے میاں بیوی دا رشتہ بنایا۔ پھر ان میاں بیوی نو اللہ پاک نے اولاد دے کے ماں پیو دا روپ دے چھڑیا۔ تو پھر ویکھو نا ہوندے دو جی نے کہ جدو اسی اپنے آل دوالے جھاتی ماریے
تو किन्ने सारे प्यार वाले रिश्ते साडे आल दुआले खिलरे हुंदे ने। किसी दा ये चाचा बन गया, किसी दा ये ताया बन गया, वो ताई बन गई, नाना बन गया, नानी बन गई, दादा बन गया, दादी बन गई, फुफड़ बन गया, फुफी बन गई, मासड़ बन गया, मासी बन गई, मामा मामी है दो जी सन। इतने सारे रब ने प्यार के रिश्ते पिछे खिलार छड़े। क्यों? जदों ये टुर जाए ना तो पिछों कोई हाथ चुक के आखे या अल्लाह मेरी नानी माफ कर दे, या अल्लाह मेरी नानी माफ कर दे। तो अल्हम्दुलिल्लाह साडे पिछे इन्ने सारे हाथ होंदे ने जिहड़े दुआवां कर रहे हैं। माँ भी आला है, बाप भी आला है। माँ भी मोहब्बत है, बाप भी मोहब्बत है, माँ भी शफकत है, बाप भी शफकत है, माँ भी चाहत है, बाप भी चाहत है, माँ भी उल्फत है, बाप भी उल्फत है, माँ भी मुरब्बत है, बाप भी मुरब्बत है, माँ भी मुवद्दत है, बाप भी मुवद्दत है। मगर फर्क है कि माँ के कदम थले जन्नत है, जन्नत का दरवाजा रब ने बाप ने बनाया। मालूम होया कि है दोनों ही जन्नत ने। मुस्तनसर हुसैन तारक साडा एक बड़ा अच्छा राइटर है, बड़िया किताबां उन्हें लिखियां ने, बड़े मुसन्नफ ने। कहते ने मनु किसी ने पूछा कि मां दे पैरां थल्ले ते जन्नत है ते प्यो दे पैरां थल्ले की हुंदा है? मां दे पैरां थल्ले जन्नत है ते प्यो दे पैरां थल्ले की हुंदा है? मैं क्या प्यो दे पैरां थल्ले एक पाटी दी जुत्ती हुंदी है जिहड़ी औलाद दे वास्ते रिज़्क कमांदियां पाट जांदी है ते टुट जांदी है। ये दोनों मोहब्बत ने। ये नहीं कि मां दी शान बहुत बुलंद हो गई तो प्यो दा मुकाम ही कोई नहीं। मैं कहता हो सकता है कि मां नालों प्यो बहुती मुहब्बत करता है। वजह यह कि औलाद दे मुस्तकबिल बनाने वास्ते प्यो 20-30 साल बाहर कड़ छड़ता है। किदी खातर? अपनी औलाद की खातर। पुत्र रजाई में सुता हुंदा ते प्यो सख्त धुंध के अंदर मिस्त्री या मजदूर बन के दाबड़ा ते ईटा ला रहा हुंदा। पुत्र पक्खे थल्ले सुता है ते प्यो सड़क ते लुक खिलार रहा हुंदा है। ये एदी मुहब्बत ही हुंदी है, ये प्यार ही हुंदा है। लेकिन मां की मुहब्बत को रब ने थोड़ा जा मुख्तलिफ बनाया। या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे ते सब तो वध के हक किदा है? फरमाया तेरी मां दा। फिर किदा? फरमाया मां दा। फिर किदा? फरमाया मां दा। फिर किदा? फरमाया तेरे बाप दा। 3 हक मेरे तुहाडे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मां दे दसे। उलमा कहते हैं दी वजह यह कि 3 तकलीफां ते मुशक्कतां ओ ने जिहड़ियां मां बर्दाश्त करदी है, प्यो बर्दाश्त नहीं करता। 9 महीने पेट च रखिया सिर्फ मां ने रखिया। जम्मन दी पैदाइश दी तकलीफ सिर्फ मां बर्दाश्त करती। ते बच्चे दे पैदा होने तो बाद ओदी देखभाल करना, उन्हें सर्दी तो बचाना, गर्मी तो बचाना, दूध पिलाना, ये खिदमत भी सिर्फ मां करती है, बाप नहीं करता। इस वास्ते आका ने फरमाया तेरे उत्ते तेरी मां दा, तेरी मां दा, तेरी मां दा हक है। अमीरुल मोमिनीन हजरत उमर इब्न खत्ताब रजी अल्लाह तआला अन्हु को शिकायत आ गई कि एक लड़का है, नौजवान है, मां दा बेअदब है। फरमाया ले आओ। उमर दी अदालत सी। फरमाया इहदे ढिड ते पानी दी मशक भर के बन छड़ो। मशक पानी दी जदों भर के बन छड़ी, जिन्हें वेखी उन्होंने तो पता है, जिन्हें बच्चों ने नहीं वेखी उन्होंने नहीं पता मशक की हुंदी। हुण ज़हर इतना बड़ा पानी। फरमाया ये इंज ही रहनी है, ना इन्हू तू लाना है। खांदिया भी बजी रहे, बहदिया भी बची रहे, तो सौंदिया भी बजी रहे, तो टुरदिया भी बजी रहे। इन्हू तू छेड़ना नहीं। हुण किथे बंदा एक पूरी मशक पानी भी किथे बर्दाश्त कर सकता है? न चल सके।
دوپہر کا ویلا ہوا تو انہیں جا کے التجا کی کہ حضرت کچھ رحمت کرو، کچھ شفقت کرو. فرمایا ادھا پانی کر چھڑو. ہوں جدو ادھا ہویا تو مصیبت ود گئی. پانی کدی ادھر نو ود جائے کدی ادھر نو ود جائے. وہ سمجھ گیا کہ اتنے معافی تا ملنی ہے جی میری ماں نے معاف کیا. جا ترلا پایا اماں جی تو معافی دلوا دویں تو معافی ملنی آ، ورنہ میری سزا نہیں مکنی. ماں تو پھر ماں ہی ہوندی ہے، وہ کلیجہ ہی عجیب رب نے بنایا ہوتا ہے. امیر المومنین میں پتر نو معاف کر چھڑیا ہے کہ تسی بھی معاف کر چھڑو. حضرت عمر نے فرمایا مشکی دا لا چھڑو. فرمایا سمجھ آئی آ تو ایک مشق برداشت نہیں کر سکیا ایک دن دے چند گھنٹیاں وچ، انہیں 9 مہینے تنوں برداشت کیتا ہے. یہ کھاندی بھی تنوں پیٹ چ رکھ کے سی، پیندی بھی سی، ٹردی بھی سی، گھر دے کام بھی سارے کرتی سی. انہیں ساریا مشقتاں تیرے لیے برداشت کیتیاں، تنوں جوان کیتا تو ہن اودے نال ہی اکرن دے. یہ عجیب محبت رب نے ماں دی بنائی ہے. ویکھو نے ایک ماں دا ذکر رب نے قرآن چ کیتا ہے. اللہ نے انہوں نے بڑا سونا جا پتر دیتا تو وہ پتر نو جھولی چ لے کے بیٹھیاں نے تے سرکاری آرڈر کی نے کہ جدے گھر بچہ پیدا ہویا ہے اس بچے نو قتل کر چھڑو. سرکاری آرڈر نے. ہن بچہ ماں دی گود وچ تے بچہ بھی سونا رج کے خوبصورت تے ماں دے کن جڑے نے باہر لگے ہوئے نے کہ ہونے فوج آ گئی، پولیس آ گئی، ہونے میرے پتر نو قتل کر چھڑیا جائے گا. یہ ڈر تے خوف ہے. تے چولی چ لے کے بیٹھیاں نے دل وچ رب نال گلاں ہوندیاں نے. مولا ایڈا سونا دیتا ہی، ایڈا پیارا دیتا ہی، تے جے ہونے ہی آ گئے تے قتل کر دیتا تے میرا تے بچہ ہویا نا، میں ماں ہاں، میں تے ایک لمحے ایدہ دکھ تے جدائی برداشت نہیں کر سکتی تے قتل کتھوں برداشت ہونا ہے. تے رب نے فرمایا پریشان کیوں دیو، دیتا بھی میں ہمیں تے بچاواں گا بھی میں. اللہ کی کرا کتھے لکاواں؟ فرمایا کتے نہیں لکانا، ایک صندوق بناؤ، تابوت بناؤ تے او دے وچ بچہ رکھ چھڑو اور اس صندوق نو پانی وچ روڑ چھڑو. ہن ویکھو ساریاں گلاں انسان دی عقل دے اوتے نے. بچہ چھوٹا جہا صندوق دے اندر رکھیے، جے صندوق دا ٹکنا بند کر چھڑیے تے ساہ کٹ گیا. جے او دے وچ سوراخ کریے تے پانی دی کوئی نہ کوئی ٹھل، کوئی لہر، کوئی موج او دے وچ پہ جائے تو بھی بچے دا نقصان ہوتا ہے. تے ماں سی نہ رو پئی. اللہ میں ماں ہاں. فرمایا ولا تخافی ولا تحزنی انا رادوہ الیک وجاعلوہ من المرسلین. کہہ دو سبحان اللہ. تیل میں نہیں مہنگا کیتا، یہ جی میرا کوئی قصور نہیں، تسی سبحان اللہ کہہ دو. مطلب مسجد چ بیٹھے ہو، رب دے گھر چ، رب دا قرآن ہے، بابرکت ماحول ہے تے سبحان اللہ تے تسی علماء کو سن دے رہندے ہو کہ کنے درخت تواڈے نام دے لگ جانے نے. فرمایا ولا تخافی ولا تحزنی الا رادوہ الیک وجاعلوہ من المرسلین. اللہ فرماندے نے اے میرے موسیٰ دی اماں پریشان کیوں ہوندی ہے، ڈر بھی تو نہ غم بھی تو نہ کر. اللہ میرا پتر یہ ڈوب گیا تے پھر بھی نقصان میرا، ساتھ نقصان میرا. فرمایا اے موسیٰ دی اماں
میں تیرے نام پیدا کرنا جنہوں کے بیٹے کی ڈالیں گی تیرا موسیٰ ہوگا صرف تیرا موسیٰ نہیں میرا نبی بھی ہوگا إِلَّا رَادُوهُ إِلَيْكَ وَجَعَلُوهُ مِنَ الْمُرْسَلِينَ میں انہوں اپنا نبی بناواں گا میرا رسول بناواں گا میرے موسیٰ کی امر پانی کی امر پانی کی امر اللہ پاک حضرت جبریل السلام خود حضرت موسیٰ علیہ السلام کی امر اپنی بیٹی حضرت موسیٰ علیہ السلام کی ہمشیرہ کو کہتی ہے اے میری تی دریا کے کنارے کنارے پریدہ دیکھ دیگا صندوق میرے پاس جاندہ ہے قدر اللہ پاک فرما میرے جبریل جی اللہ اس صندوق دا رخ اس پانی وال کر دے جڑا فرعون دے محل وال جاندہ ہے جڑا فرعون دے محل وال جاندہ ہے اللہ فرعون تے تیرا بھی دشمن تیرے نبی دا بھی دشمن اس بچے دے قتل دے پیغام فرعون والا فرعون ہے جبریل پھیر دے میری حکمتاں قدرتاں طاقتاں اختیارات میری تدبیراں کو کوئی سمجھ نہیں سکتا تبارک الذی بيده الملك وهو على كل شيء قدير پاورا والا میں کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھمیا بغیر آسمان نو ٹکایا ہے کن کہہ کے مولا کائنات نو بنایا ہے تھمیا بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو بچھا مومنا توحید والا مسئلہ پکار اوکھے ویلے نبیاں نے اس نو پکاریا ڈب دے ہو بیڑیاں اس نے ہٹاریا اللہ فرما دینے میرے نو جی اللہ پانی اوپر تو بھی برس رہا ہے تھلوں بھی نکل رہا ہے میرے نو کشتی دی اندر بیٹھ جاؤ مومنوں بھی بٹھا لو اللہ چپو کوئی نہیں انجن کوئی نہیں پانی انا وحی تجری بہم فی موج کالجبال انا پانی کے بڑے بڑے پہاڑ اڈیا لہرا کے موجہ دے تھلے دب گئے اللہ تشریح کے اندر کوئی نہیں انجن کوئی نہیں کرے دی اسرا وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی فرمایا میرے نو بیٹھنا تیرا کم ہے انو ٹورنا بھی میں جاندا انو روکنا بھی میں جاندا ایتھے ویلے نبی آوے اس نو پکایا ڈب دے ہو بیڑیاں اس نے ہٹایا رب دے قرآن نظرہ جمال مومنا توحید والا مسئلہ قرآن امرید پیٹ وچ بچے کون پال دا اللہ دوسرا نہیں زندہ ہے رضا مومنا توحید والا
مسئلہ پکار تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔ جبریل تو میریاں حکمتاں نو نہیں سمجھ سکدا، میریاں پاوراں نو نہیں سمجھ سکدا، رخ پھیر دے۔ رخ پھر گیا، صندوق ڈردا ڈردا کنارے دے قریب آ گئے۔ ادھر فرعون دی بیوی اپنی سہیلیاں نوکرانیاں خرما دے نال پھر رہی ہے، جنہوں نے کیا صندوق کہنے دی وے کھڑی یہ پھٹ گیا صندوق لے کے آ جائے۔ وہ سمجھیا صندوق دی اندر کوئی خزانہ ہوئے گا، جنہوں نے ٹکرا اٹھایا کہ اندر نبوت کا چند چمکن دیا سے اندر نبوت کا چند چمکنا پیا ہے۔ حضرت آسیہ نے اٹھایا سینے میں اڑال لایا، رب نے محبتاں ڈال دی ہے، ادھر ٹردا ٹردا فرعون آ گیا۔ کہنے بیوی یہ بندہ سنیا کیا سبب چل گئے، کہنے لگا بندہ وہی بدلا جنہیں میری حکومت مبارک میں برباد کر لے۔ کہنے لگی لا تقتلوه عسى أن ينفعنا أو نتخذه ولدا۔ آسیہ کہنے لگی نانا کڈا پیارا ہی کڈا سونا ہی، کیونکہ نبی کو سونا کوئی ہو نہیں سکتا، کیونکہ وہ سونا کوئی نظر نہ جائے، سب پتر کوئی نہیں پتر بنا لیے۔ اللہ فرماندا ہے وَهُمْ لَا يَشْعُرُونَ، انہاں نوں پتہ ہی کوئی نہیں سی چکیا کنوں ہے، جدا خطرہ سی انہیں چکیا ہویا ہے۔ فرعون دے دل وچ بھی محبت آ گئی، کہنا بندہ بڑا سونا ہے، جاؤ دانیاں نوں ڈرا کے لے کے آؤ۔ دانیاں بنا نے دودھ بنان واسطے ہر ایک میرے اپنے آپ کو پیش کر دیے۔ اللہ فرماتے ہیں وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ، اسا موسیٰ علیہ السلام کو گھر پہلی سونا چاہیے، اسا تشریع کو میرے قریب اس ماد قریب نہیں جانا، میں رب تیری مانت پیدا کر رکھی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کو تیری عورت بھی پڑھ دیے، آپ اپنے منہ پر کر دیتے رہے، کہ رب نے سمجھایا کہ انہیں دیر میں ٹرنی حضرت موسیٰ علیہ السلام کی بہن بھی آ جاتی ہے، انہیں لکھیا عورت اپنے آپ کو پیش کر دیا، مگر بچہ کسی کا ٹرنی پیتا کہتے بادشاہ میں سی عورت کو جان دیا جدا دھونی بندہ ضرور پیلے والا بادشاہ فرعون کہنے لگا جلدی بنا کے لے اپنی اماں کو لے کے آنا مالے سینے دنا لائے دھون پینے لگے فرعون دے کام کھلے ہو گئے کہنے لگا بیوی انہا عورتاں دے قریب بچہ ہی گیا تیرے قریب کیوں گیا منو لگتا ہے تیرا ہے، منو لگتا ہے تیرا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام کی اماں کو اللہ کو سمجھا چھڑے، انہاں دے دل میں گل بات کرے اور فوراً کہنے لگی بادشاہ منو اج لگتا ہے کہ میرے بچہ بڑی صفائی پسند ہے، نفاست پسند ہے، طہارت پسند ہے، پاکیزگی پسند ہے، ایک دنیا میں دیا بے آن دے میری صفائی پسند ہے، طہارت پسند ہے، پاکیزگی پسند ہے، ہو سکتا ہے اس بلا دے بچہ میرے قریب آ گیا، اللہ کہتے دور پڑا دے پڑا دی جائے، اے لگا بیوی تو سنہر بھی اندر ہے میرے بچے دی پرورش ہے، آپ نے فرمایا نہیں میرے بچے اور بھی نہیں نہ انہوں چھڑ نہیں سکتے، کہہ لگا پھر لے جا دور پڑا خطہ میں کراں گا، دور پڑا خطہ میں کراں گا، اما دنیا میں دانی اللہ فرمائے او موسیٰ دی اماں، او موسیٰ دی اماں اِنَّا رَادُوهُ إِلَيْكَ
میں تیرے نال تیرا ماں ہوندی ہے اللہ نے ماں دی گود دے اندر بندے نوں دے کے فرمایا تاکہ موسیٰ دی اماں اپنے بچے نوں گود دے اندر اٹھا کے اپنی اکھاں ٹھنڈ پہنچائے اپنے غماں نوں دور کر دے رب ماں نال وعدہ کر دے اس وعدے نوں پورا کر دے تے سانوں بھی دسیا کہ ماواں نال میرے اور تواڈے آقا حضرت محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم. ویکھو کنے بندے تو باہر سے نہیں نکلدی تواڈی صلی اللہ علیہ وسلم. چھوٹی عمر ہے 5 سال دے یا 6 سال دے نے تے آپ دی اماں جان حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا انہاں اپنے سسر نو جناب عبد المطلب نو کہا کہ میرا دل کردا ہے کہ میں پیکے نہ ہوواں تے پیکے ہوندے ادوں نے جدوں تک ماں پیو ہوندے تیاں چاواں نال تائیں آندیاں محبتاں نال تائیں آندیاں تے جدوں دونوں ٹر جانا تے پھر سوچی پئیاں ہوندیاں نے پتہ نہیں بھرا بولن گے کہ نہیں پرجائیاں خیال رکھن گیاں کہ نہیں. لیکن ویکھو میرے اور تواڈے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ علیہ السلام دی سکی بہن تے کوئی نہیں کہ ایک قبیلے دے لوکاں نوں صحابہ نے پھڑ لیا تے انہوں چھڑان واسطے چندہ کٹھا کرن دے تے ٹردے کما کول بھی ٹر گئے تے آکھیا تسی بھی پیسے دو. انہاں آکھیا دینا کنوں نے؟ کہن لگیاں کہ او محمد نے نا صلی اللہ علیہ وسلم انہاں دے بندے ساڈے بندیاں نو پھڑ کے لے گئے نے تے چھڑان لئی پیسے او کتھوں آئے نے؟ اے مکیوں آئے نے. انہاں آکھیا جے او ہی نے نا تے پھر پیسے رہن دو منو لے چلو. انہاں آکھیا اماں تو بھی کریں گی؟ انہاں آکھیا جو میں کراں گی وہ تہاڈا پیسہ نہیں کر سکدا. اچھا وہ اماں نو لے کے ٹر پے تے جدوں گئیاں تے حضور دے خیمے تو باہر صحابہ 2 تلوار لے کے کھلوتے نے. آکھن لگے ماں رسوٹا پھڑے یا تے ٹری جان دی. انہاں آکھیا اماں جی کھلو تے جاؤ ذرا تعارف تے کراؤ جس طرح کتے جانا ہوئے تے پولیس والے روک لیندے نے شناختی کارڈ وکھاؤ جی پتہ لگے کتھوں دے رہن والے. اماں جی کو دسو تے صحیح. کہن لگیاں پراں ہو جاؤ. انہاں آکھیا ہے کون؟ فرماندے نے خام السبیل میرا نام چلو تسی کون؟ فرمایا نہ تواڈے نبی دی بہن. حیران ہو گئے کہ ساڈے نبی دی بہن تے کوئی نہیں. اے ماں کیڑی آئی ہے جڑی ساڈے نبی دی بہن ہے؟ روز ہو گئے ادری دی کمرے والے آئے تے ماں ہوئی ہے جلدی کہیے میں تواڈے نبی دی بہن ہوں. حضور نے فرمایا آن دو دی گنڈا میں بیٹھ ملے. حضور دے سامنے کہہ لگیا کمرے والے آؤ مینوں سیانے آئی پہچانے آئی. آپ نے فرمایا دسو تسی کون ہو؟ کہندی نہیں جان دے. فرمایا دسو تے صحیح. کہن لگی میں ہوئی ہاں جیڑی تانوں گود وچ کھڈاندی رہی ہاں بڑکیاں کھلاندی رہی ہاں اپنے دوپٹے دا سرانا بنا
واسطے سلام دی رہی کم دیتے بٹھام دی رہی انگلی نال غلام دی رہی میں حلیمہ دی شیمہ بڑی بہن ایمان والے حضور نے جو سویا کم والے تھے آپ نے اپنی کملی زمین کے بچائی فرمایا میری بہن میری چادر پہ بیٹھا کدی بھی پیروں نال جلا کریا کرو کہ جدو ماں پیو ٹر جان تے مچھیاں تے وڈ نہ پا لیا کرو کدی بھی ماں باپ دے حصے دے اندر پیراں نوں محروم نہ کریا کرو تھوڑے دن پہلے ایک فیس بک دے اوپر یہ مقدمہ چل رہا سی کہ 15 سال بہن نے اپنے پیو دا حصہ لین واسطے پراواں نال مقدمہ لڑیا 15 سال بعد بہن نوں اپنا پیو والا حصہ دے رشتہ کیڑا باقی رہا ہونا محبت نہیں محبتاں قائم ہو گیا حضور نے محبتاں دسنا اتنا پیارا ملایا پھر ماں پیو تے بول دیا اور ماں نہیں لگتی پیو نہیں لگتا جڑا محبتاں کرے جڑا پیار کرے میرے ماتھے تے وٹ نہ پایا کرو اسی طرح پیار سب کرو جس طرح ماں سب کرتی اس طرح دار کرو جس طرح ماں دار کرتی حضور نے فرمایا حضور کی کمرے پہ بیٹھنا ہے یہی ہے میری حضور نے گوٹیوں میرے بھاپے فرماتی یا ربنا ابکی لنا محمد حتی یا پھر امرنا یا نام بھی محمد صلی اللہ علیہ وسلم نو باقی ہے شان والا بنائے اللہ میری زندگی میں زمین پر دے میں اپنے دین دیا شان خدا کو رکھوں رہتا ہے حضور ولی کی جان دیا ہے کہ لگا کے مسکراہٹ حضور کی جان دیا ہے وہ پتوے کا زمانہ آج جوانی کا زمانہ آج بادشاہی کا زمانہ نبوت کا زمانہ ایک دانیہ مسکرا دیا ملاقہ حبیب بصدیق ہو گئی سدا تیری دید ہو گئی ملاقات حبیب صدیق ہو گئی سدا اونچائے ناو تیرا اونچائے نشان رب دیا تیرا میں ملیم ہو گئی میرے آقا نے فرمایا پین میرے کول رہے عرض کیتی میرے بچے نے میں اپنے قبیلے کی جان جاندی حضور نے یہ کوئی علیہ السلام نے فرمایا میرے صحابہ سواری کا انتظام کرو کپڑیاں کا انتظام کرو دنیا کا انتظام کرو داڑیوں کا انتظام کرو دنیا آگے داڑے آگے کپڑے آگے پیسے آگے حضور نے کوئی پیار سکی نہیں گل شریعت پیار ہے مگر حضور نے محبتہ نالے طور پہ منو پہ پانو سبت دی گئے لیکن ماں پہ دوار دے پیرا آیا اگلی دن بچے دوار پہ پیار نہ ہوئے ان دینانوں پہ ماں پہ پہاڑ دور دے سر اتنے محبتہ کرو اتنا ماں پہ کر دے کوئی کمی نہیں آئے گی اللہ کو دوار پہ بھائی اندر ایک دام سے ہمارا وکنا نبی کریم علیہ السلام دی اماں نے فرمایا کہ میں تے جانا چاہتی ہوں پیکے آخیا ٹر جو پر چھیتی آ جاؤ میرا دل نہیں لگتا حضور تو بغیر دادے دا تے پوتے دا رشتہ بڑا عجیب ہوتا ہے پوتے دا پہلا یار دادا ہوتا ہے اور دادے دا آخری یار پوتا ہوتا ہے
دادا بچارا پہنچ جاتا اپنے مقام تے دو پوترے کا پہلا یار وہ دادا ہی ہوتا جہاں کھڈا تو وہ لاڑ لڑا پر چھتی آ جاؤ حضور نے لے کے ٹر پہ مدینے پہنچیاں کہ اتے جن دن رہنا سی رہیاں تے پھر جدو واپس آن لگیاں نا تو اتے ہی اسی محلے ہی حضور دے ابا جان دی قبر سی شادی ہوئی تو پھر تجارت واسطے گئے مدینے بیمار ہو گئے اتے انتقال ہو گیا تو اتے دفن ہویا پہلے حضور نبی کریم علیہ السلام دے ابا جان دی قبر باہر سی پھر جب مسجد نبوی نو وسیع کیتا گیا وڈی کیتی گئی تے خیال آیا کہ وچ تے قبر آ جانی تو اس ویلے فیصلہ کیتا کہ اس قبر نو کس طرح منتقل کریے تے کدھر کریے آکھے کہ جڑے لوگ حضور دے روزے دے خدمتگار نے نا وہ قبر کشائی کرن تے پھر حضور دے ابا جان دی میت نو جنت البقیع دی اندر منتقل کر چھڑیا جائے آج بھی ان افراد وچوں چند بندے زندہ نے جنہاں نے وہ منظر خود اپنی اکھی ویکھیا سی فرماندے نے کہ ایسا ویکھیا کہ وہ چھوٹے چھوٹے سن کہندے اسی ساڈی عمر چھوٹی سی کہ جدو قبر کشائی ہوئی ہے آپ دے ابا جان دی قبر دی تو جدو وہ پردہ ہٹیا ہے تے آپ دا وجود بھی سلامت سی تے چہرہ چودھویں رات دے چاروں چمکن دیا سی اتنا خوبصورت کیونکہ حضور دے ابا جان نے کہ اللہ نے اپنے حسن اپنی قدرت محبت دے سارے حسن حضور چ بھر چھڑے سن تے ابا جان کتنے حسین سن کہ کتنے سال گزر گئے جسم بھی محفوظ ہے تے چہرہ بھی چمکدا پیا تے جدوں ٹریاں تے حضور دے ابا جان دی قبر سی اوتھے اما جان کھلو گیاں تے ویکھو نا ایک عورت جڑی جوانی چ بیوہ ہو جائے تے ایک کوئی بچہ ہوئے تے سامنے خاوند دی قبر ہوئے تو وہ دے دل تے کی گزردی ہوئے گی کنیاں گلاں ہوندیاں ہون گیاں کنے شکوے ہوندے ہون گے تے اما جان حضرت آمنہ دے اکھاں وچوں آنسو آن لگ پے تے سرکار چھوٹے جے سن آپ ویندے نے اما جی رون ڈیاں نے پوچھیا اما جی کی گل ہے چلیے سفر دور دا ہے تے تسی کھلوتے ہو رون ڈے ہو اے کدی قبر ہے ویکھو نا بچہ جدو یتیم ہو جاندا نا تو پھر آنڈ گوانڈ ویندا ہے کہ فلانے دا ابا انہوں موٹر سائیکل تے بٹھا کے لے کے جاندا ہے انہوں چیزاں دواندا ہے تے میرا ابا کتھے ہوئے تو پھر جدو ماں نو پوچھدا تے ماں رو کے بھی کہہ چھڑدی پتر تیرا ابا مٹی تھلے تر گیا تے حضور پوچھدے نے اما جی کی گل ہے کدی قبر ہے فرمایا ھذا قبر ابیک او میرے بیٹے محمد صلی اللہ میرے پترا یہ تیرے ابا جان دی قبر ہے جدو نبی کریم علیہ السلام نے سنیا کہ حضور دیاں اکھیاں وچوں بھی حضور حضور دی اکھیاں وچوں بھی آنسو آ گئے رون لگ پے اما جان نے ہاتھ پھڑیا فرمایا ٹرو جدوں ٹرن لگ پے کافی سفر کر لیا ابوا دے مقام تے پہنچے نے تے اما جان دی طبیعت دی اندر اگے ہی بیمار سن بخار دی زیادتی سی بیماری ود گئی اب زمین تے لیٹ گئی نبی کریم علیہ السلام قریب آئے اپنی اما جان دی پیشانی نو چومیا فرمایا اما جی اٹھو چلیے سفر بڑا لمبا ہے
دادا جی انتظار کر رہے ہوں گے. فرمایا پترا میرے اندر طاقت موجود نہیں میں اٹھ سکا, میرے اندر طاقت موجود نہیں میں اٹھ سکا. حضور رون لگ پہ, اما نے اتھرواں صاف کیتا ہے کیونکہ ماں اپنی اولاد دے اتھرواں برداشت نہیں کر سکتی. ماں دے ورگا او کنے درد ونڈانا ایویں بہا کھڑکیا کنے آنا ہے. ماں دے ورگا کنے درد ونڈانا ہے ایویں بوا کھڑکیا کنے آنا ہے. سارے ستے ہوندے نے, ایک ماں جاگ رہی ہے کہ میرے پتر نے لاہوروں آنا ہے. پتر آ گیا, بوئے تے دستک دیتی ہے, صرف ماں پہچان دیے کہ میرے پتر دا انداز ہے. سردی دا موسم ہے, جلدی نال چائے گرم کرے گی, روٹی گرم پکائے گی. اما کی ہے, اما کی ہے. ماں ماں کہندی ہے پترا اے میری محبت ہے, میرا پیار ہے, میں کوئی لفظ جو بیان نہیں کر سکتی. ماں دے ورگا کنے درد ونڈانا ہے اے بوا کھڑکیا او کنے کنے آنا ہے. ایویں نہ رولا پا ماں لبدیاں نہیں تر جاول اکلا ماں لبدیاں نہیں. ماں دا شاکر انت وچھوڑا سینا آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پینا ہے. جدو نکیا ہوندیا ڈگدے ہو تے چھتی نال ماں چک لیندی ہے, تے جدو وڈیاں ہو کے ڈگدے ہو کوئی چکدا نہیں. اج کل تے لوگ سیلفیاں بناندے نے, ویڈیو بناندے نے, کوئی نہیں چکدا. ماں دا شاکر انت وچھوڑا او سہنا ہے آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پینا ہے. پھر بسم اللہ دیا صداواں لبدیاں نہیں تر جاول اکبار لبدیاں نہیں. حضور فرما رہے نے اما جی کہ اما جان دے سا اکھڑ دے پے نے. او ماں جنہیں خواب ہی اپنے پتر دے بڑے اچے ویکھے سن کہ رب نے بکھایا سی آمنا تیرا لال کوئی معمولی نہیں ہونا, تیرے پتر دیاں شانہ بڑیاں ہونیاں نے. جگائے گا آ کر جو غریبوں کی قسمت تیری گود میں وہ شرافت کا پیکر. اب شبھی کہے گا مبارک مبارک کرم بل کے درے یتیم آ رہا ہے. چمکتی جبی سے چمک اٹھے گی, چمک جائے گا دین سے سارا زمانہ. تو گھر بیٹھ دیکھے کہ کسرا کے کنگرے جہاں میں انقلاب عظیم آ رہا ہے. حضور اما جان دے سینے نال چمٹے ہوئے نے, حضور روندے نے, اما جان دا سا اکھڑدا پیا ہے. اللہ فرماندے نے قل ان الموت الذی تفرون منہ فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة
فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ اللہ فرماندے نے میرے سونیا انہاں نوں دس دے جڑے سمجھدے نے شاید موت دا تعلق زمین دے نال، میرے محبوب دس دے فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، دنیا دے جس بھی کونے تے ٹر جاؤ موت اتنے پہنچ کے رہے گی، ملاقات کر کے رہے گی، مل کے رہے گی۔ موت آندی نہیں، موت ہر ویلے موجود رہندی ہے۔ میرے سجے میرے کھبے میرے اوپر میرے نیچے، میری خوشی دی اندر میری غمی دی اندر، میرے سفر میرے حضر دی اندر، میرے دل میری گاہ دی اندر، میری خلوت میری جلوت دی اندر، یارا میں جس جگہ جس مقام تے انسان ہے وَإِنَّهُ مُلَاقِيكُمْ، جدو چابی عمر دی مک جانی، کئی چل دی رک جانی، نبضرین حکیم بھی ہاتھ پھڑیا گولی موتا سینے ٹھک جانی، وہ جنا بھائیوں دا مان طبیعت نوں چھتی کٹن تیری میت نوں، جائیداد دے جھگڑے کرن پہ تیری ہو محبت مک جانی، جنا بچیاں نال تو لاڈ لڈاندا رہیا پھڑ کٹ کٹ سینے لاندا رہیا۔ آخری ویلا ہوندا ہے تے بیوی بچیاں نو لے کے آندی ہے، کہندی ہے پلیا ذرا اکھیاں تے کھول، آخری ویلے اپنے گڈو نو ویکھ لے، اپنی منی نو ویکھ لے، آخری نظر تے چہرے تے ڈال لے، مگر وہ تو دوسرا جہان، دوسرے جہان دی نظر کھلی ہوئی۔ کلا اذا بلغت التراقی وقیل من راق وظن انہ الفراق، اللہ فرماندا ہے جدو ایتھے حلق تے روح روک چڑی جاندی ہے، اودیاں پنڈلیاں نال جڑ گئیاں ہوندیاں نے۔ وقیل من راق، گھر والے کہندے نے کوئی ہے وے قدم درود کرن والا تے بلا لیا، لیکن اللہ فرماندے ہیں انہوں پتہ ہے کہ میری جدائی دا ویلا آ گیا ہے۔ او جنہ بچیاں نال لاڈ لڈاندا رہیا اج کٹ کٹ سینے لاندا رہیا، اج گلیاں وچ داواں ڈول پھر جدی صورت تیری لک جانی، جدو چاہی عمر دی مک جانی، تیری چلدی رک جانی۔ آخری سال ہے، اما جان دی روح پرواز کر گئی ہے، حضور سینے نال لپٹے ہوئے نے، رون دے نے، حضرت ام ایمن نال نے، آپ نے حضور نے جدا کیتا ہٹایا ہے، قبر کھودی گئی ہے، حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا نو اس قبر دی اندر اتاریا گیا، دفن کیتا گیا ہے۔ حضرت ام ایمن فرماندیاں نے میں نے حضور دیکھیا کملے والے نو ویکھیا ہے، آپ کھڑے ہوئے اپنی اماں دی قبر تے اور بار بار فرماندے نے یا امی یا امی یا امی، ہائے میری اماں، یا امی ہائے میری اماں،
حضرت میمن فرماندی نے میں بابو کھڑیا میں آخیا پترا سفر بڑا لمبا چلیے فرماندی نے میں نے حضور ویکھیا ایک قدم جدو اگے اٹھا نے پھر پیچھے نظر اپنی اما کی قبر وال کر کے فرماندے یا امی ہائے میری امی ہائے میری امی رشتہ یہ ہو گیا جڑا رب نے بنایا وبالوالدین احسانا ماں باپ نے بھی دسے کہ اپنی اولاد کی اچھی تربیت کرے قرآن قرآن سکھائے قرآن پڑھائے ماں تربیت کرے گھر کے اندر بچے کا ماحول چاہتا رحمت کا ماحول چاہتا اب دیکھو میں ایک اور اماں ہے رات اٹھنے میں بلون کیتا ہے ایک بچہ اٹھ کے آئے دوسرا بچہ بھی آئے اس اماں کو سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا کیا جاتا ہے حضرت فاطمہ حضور فرماندے نے اے میری بیٹی فاطمہ تو اس گل تے راضی نہیں کہ رب نے تینوں جنت دی عورتاں دا سردار بنا چھڑیا ہے اما سیدہ فاطمہ جنوں فاطمہ کہندے نے او حسنین دی اما نے کتنی شان اس ماں دی حسنین دی ماں ہے جنوں فاطمہ کہندے نے وہ حسنین دی ماں ہے کتنا مقام ہے کتنی شان اپنے ادا کی ہے رات نو اٹھیا نے وضو کیتا ہے دوسرا بیٹا آیا دونوں بیٹا حسن ہے بیٹا حسین ہے اما فاطمہ ہے پر والی نہیں کہندی سنن والے نہیں کہندی پر والی جنت اور میں سردار سنن والے کہندی جوانا بے سردار اما قرآن بول رہی ہے قرآن سمجھ رہے نبی دعوے ربہم سجدہ وقیاما اللہ فرماتا ہے میرے بندے اے رات کو بھی کبھی کھاؤ کبھی سجدہ من یاد کرو اور رات کی جاگی تو شیخ سداوے رات کی جاگ جارو کھاوا سپے تولا شکرا پن گاؤتے شاکی رمونیا در مالک دائے کمون چھتے پائے مائے اٹھ بلیا یار منائے نیت بازی یبیتون لربہم سجدا وقیاما اما قرآن پڑھ دیا نے تو بچے قرآن سنتے پے نے جدو ماں قرآن پڑھے اور بچے بھی قرآن پڑھن تو رب دیاں کنیاں رحمتاں متوجہ ہوندیاں نے دیکھو نا گھر دے اندر 5 جی ہوندے نے تے موبائل 6 ہوندے نے وجہ ابے دے 2 ہوندے نے کہ قرآن ایک ہی ہوندا ہے جڑا بیبے لے کے آئی ہوندی کیوں سانو موبائل دی ضرورت ہے قرآن دی ضرورت نہیں یہ قرآن دی ضرورت ہوندی تے ساڈے گھر وچ بھی 5 قرآن ہوندے اما وکھرا پڑھدی ابا وکھرا پڑھدا دھی وکھری پڑھدی پتر وکھرا پڑھدا نو وکھری پڑھدی تے جدوں 5 جی قرآن پڑھدے ہون تے رب دیاں کنیاں برکتاں نازل ہون کنیاں رحمتاں نازل ہون تے اس تربیت دے اندر زیادہ ہاتھ ماں دا ہے ماں باپ ٹر جاندے نے میں تے کہندا ماں پیو مردے نہیں ماں پیو ہمیشہ زندہ رہندے نے اولاد دیاں گلاں دے اندر اولاد دے خیالاں دے اندر اولاد دے لفظاں دے اندر دیکھو نا جدو بھن بھرا کسی خوشی دے موقع تے کٹھے ہوئیے نا عید دا موقع ہوئے تے بھرا کی کہندے نے بڑی بھن نو اج ناشتہ تو بنانا بھائی تے جدو بھن روٹیاں پکا کے لے آئے نا کہ کوئی تڑکا شڑکا لایا ہوئے تو فوراً کہن گے اے بیبی انجی گول روٹیاں بناندی سی بیبی انجی تڑکا لاندی سی اج اماں دی خوشبو آن رہی ہے یہ ہمیشہ زندہ رہندے
لیکن شریعت نے کہا کہ جدو ٹر جان تو انہوں بھولیا نہ کرو، اپنی دعاواں چ یاد رکھیا کرو، اپنے استغفار دی اندر یاد رکھیا کرو، اپنے صدقہ خیرات دی اندر یاد رکھیا کرو کہ جدو دعا کرو تو انہاں واسطے ضرور کریا کرو۔ قرآن پڑھ دو، جتنا بھی پڑھو، پاویں ایک صفحہ پڑھو، پاویں کسی نو کچھ نہیں آندا، صرف سورۃ الاخلاص قل واللہ ہی آندی ہے، وہی پڑھیا کرو۔ 3 واری پڑھو تو ایک قرآن دا ثواب لب جاندا ہے، کتنی آسانی ہے۔ تو پڑھ کے نیت ہی کرنی، اللہ جو میں پڑھیا ہے دا ثواب میری ماں نو پہنچ جائے، میرے پیو نو پہنچ جائے، تو پہنچ جانا ہے، کہ مولوی نے نہیں پہنچانا، یہ رب نے قبول کرنا ہے۔ تو جدو کوئی صدقہ خیرات کرو تو دے اندر نیت کر لیا کر، اللہ دا ثواب میری ماں نو، تو ہمیں ملنا ہی ملنا ہے۔ روپیہ ایک ہوندا ہے، مگر جن ہاتھ نو لگتے جان گے ثواب ملتا رہے گا۔ ایک بندے نے اپنی بیوی نو روپیہ دیتا، لے پڑھیے کہ موقع تے نہ اللہ دی راہ دے چھڑی، انہیں نوکرانی نو دیتا، نوکرانی نے پھڑ لیا، نوکرانی نو آکھیا کہ فلانے حاجی صاحب نے نیک بندے نے انہاں کو رکشنی گھر چ رہیا نا تے خرچ ہو جانا، انہیں جا کے حاجی صاحب نو، ہن ایک فقیر آ گیا، بیوی نے آکھیا کہ جاؤ روپیہ لے کے آ، اور روپیہ لین گئی، حاجی صاحب دا ہاتھ لگیا، نوکرانی دا ہاتھ لگیا، بیوی دا ہاتھ لگیا، تے بندے دا ہاتھ لگیا، سارے نو ثواب مل گیا، بندے نو بھی مل گیا، بیوی نو مل گیا، نوکرانی نو مل گیا، جنہیں امانت رکھی انہوں مل گیا، تے ثواب رب نے دینا ہے۔ تے جدو بھی کوئی نیک عمل کرو، نیت کرو اللہ دا ثواب ماں پیو نو پہنچ جائے۔ آقا علیہ السلام نے فرمایا ایک بندے دا جنت دی اندر مقام بلند ہویا، انہیں پوچھیا ربا اج کیڑی کوئی نیکیاں والا بوا تو میرا بند ہو گیا ہے، تے کیڑا کوئی ایسا عمل ہے کہ جدی وجہ نال میرا درجہ بلند ہو گیا؟ اللہ دی طرف اعلان ہوندا ہے تیرے پتر نے نا تیرے حق سے استغفار تے دعا کیتی سی، او دی برکت نال تیرے درجے نو بلند کر چھڑیا۔ تو ایصال ثواب کوئی شریعت نے کوئی اتنا اوکھا جہا ساڈے واسطے نہیں بنایا، یا بند نہیں کیتا کہ 20 دیگا پکاؤ گے تو میں بخشنا، جے تساں کلو چول کسی غریب نو دیتے تو میں بخشنا کوئی نہیں، ایسی کوئی بات نہیں، کھلا چھڑ دیتا ہے، جنی تیری پہنچ ہے انی کر، تو 10 روپیہ جو گا 10 روپیے دے دے اللہ دے واسطے، تو 1 کلو چول جو گا ہے تو 1 کلو چول کسی غریب یتیم مسکین نو دے دے، کیوں؟ انما لکل امری ما نوا، آقا نے فرمایا ہر بندے نو لبدا ہے جدی نیت کردا ہے، اگر وہ دی نیت دنیا ہے تو انہوں دنیا لبے گی، فمن کانت ہجرتہ الی دنیا یصیبها، جڑی حدیث سن دے ہو تسی انما الاعمال بالنیات، کہ عملہ دا دار و مدار نیت ہے، یہ او دے اگلے لفظ نے کہ جڑا دنیا واسطے ہجرت کرے گا انہوں دنیا لبے گی، جڑا عورت واسطے ہجرت کرے گا انہوں عورت لبے گی۔ اگے آقا نے فرمایا جڑا اللہ اور دے رسول واسطے ہجرت کرے گا انہوں اللہ بھی ملے گا اور رسول بھی ملے گا۔ رحمت حق بہا نمی جویت بہانہ میں جویت، خدا دی رحمت بہانے تلاش کر دیے۔ آقا نے فرمایا اللہ نے ایک بندے نو بخش دیتا، کس چیز پہ؟ فرمایا کہ راہ دی اندر ایک بہت وڈے درخت دا ٹہن آ گیا سی، لوکی جو گزرتے سن تکلیف ہوندی سی، تو اس بندے نے جا کے ٹہن وڑ چھڑیا، اللہ نے او دیتی جنت عطا فرما دیتی۔ رحمت حق بہانوں میں رب بہانے تلاش کرتا ہے، اس واسطے اپنے جان والیاں نو، اپنے ماں پیو نو، اپنے عزیز و قارب نو ضرور اپنی دعاواں چ یاد رکھیا، اپنے صدقے خیرات دی اندر، صدقے خیرات دی اندر میں جس راز کیتا ہے جتنا بھی تواڈے کول ہو سکتا ہے، میں تے کہنا کچھ نہیں کر سکتے یار، گلی نیری ہے اودے وچ بلب بھی لا چھڑو، بلب بلدا رہے گا ثواب ملتا رہے گا۔ کوٹھی 1.5 کروڑ دی بنائی اگوں بندہ لنگ نہیں سکتا، تو اتنے 4 دابڑے سمٹ دے پا دے، لنگن والے سہولت نال لنگ جان گے۔ راستہ بنانا بھی صدقہ اور ثواب ہے، لوکاں نو تکلیف تو بچانا بھی صدقہ اور ثواب ہے۔ صرف درخت دا ٹہن وڈن تے رب جنت عطا کر سکتا ہے۔ راستے تو فرمایا جڑا ٹینگر چک کے پرا چھوڑ دے گا اللہ یہ تے بھی ثواب دے گا، جڑا راستے تو پتھر ہٹا کے چھوڑ دے گا یہ تے بھی ثواب دے گا۔ مسیتے پکھے دی لوڑ ہے لا چھڑے گا ثواب مل جائے گا، اٹ دی لوڑ ہے اٹ لا چھڑی مسیت بنا چھڑی
جیڑا بھی جتنی آ مسجد بنی ہے دی اندر جتنے جس بندے نے اٹ دیتی ہے 100 دیتا ہے لکھ دیتا ہے 1000 دیتا ہے دروازے بنائے جو کچھ بھی بنایا ہے اتنے بہ کے میں ناروال تو آ کے اتنے سبحان اللہ الحمدللہ کرن دیا ثواب بنان والے ملتا کوئی ثواب مولویاں نہیں پہنچانا ہوں ثواب قبول کرنے والی اللہ دی ذات ہے اپنے ثواب دے اندر اصال ثواب دے اندر اپنے جان والیاں اپنے عزیزاں یاد رکھیا کرو اپنی دعاواں چ بھی یاد رکھیا کرو وآخر دعوانا الحمدللہ رب العالمین